میں پھر گزارش کراں گا اے دوست احباب جڑے کھڑے نے اپنی اپنی جگہ تشریف رکھو تاکہ جڑے پیچھے دوست احباب کھڑے نے یا بیٹھے نے انہاں نوں پریشانی نہ ہوے مہربانی فرماؤ تساں بہنا تے میں قبلہ نوں میں کہ دیونا ہے اے جڑے دوست احباب پیچھے کھڑے نے انہاں تے بھی گزارش کراں گا سٹیج تے کھڑے نے بھی اپنی اپنی جگہ تشریف رکھو تساں بہنا تے انشاءاللہ قبلہ علامہ صاحب دے میں حوالے ہو جاونا ہے مہربانی فرماؤ تاکہ پچھلے نوں تنگی نہ ہوے جڑے دوست احباب پیچھے کھڑے نے مہربانی فرماؤ اپنی اپنی جگہ تشریف رکھو اللہ سلامت رکھے ماشاءاللہ قبلہ علامہ صاحب تشریف لے آ چکے نے آپ دے میں حوالے پیر سید نصیر الدین نصیر تاجدار گلڑا آپ دی ربائی پڑھ کے دے میں قبلہ آپ دے میں حوالے کر چھڑنا ہے ایک دفعہ سارے بولو سبحان اللہ تاکہ آپ نو پتہ چلے کہ میں نے سنن واسطے لوگ بیٹھے نے ذرا بولو سبحان اللہ محبت نال بولو سبحان اللہ جڑا اچھی سبحان اللہ آکھے دا بخت بلند ہو جاوے جڑا اچھی ہاتھ اٹھا کے تے اچھی سبحان اللہ کے راتی آنکھ لگ جاوے تے مدینے والے دی زیارت ہو جاوے الف اج میرے دل دے شہر وچوں الف اج میرے دل دے شہر وچوں نواں رائی ایک عجیب آ لنگیا الف اج میرے دل دے شہر وچوں نواں رائی ایک عجیب آ لنگیا نہیں سی جان پہچان پر کی دساں نہیں سی جان پہچان پر کی دساں کر کے کی نازو ادا لنگیا او دے طرز خرام دی شان نہ پوچھ او دے طرز خرام دی شان نہ پوچھ پیر دب کے وانگ سبا لنگیا پتہ لگ نہیں سکیا نصیر اج تائیں بندہ لگیا کہ آپ خدا لگیا پتہ لگ نہیں سکیا نصیر اج تائیں بندہ لگیا کہ آپ خدا لگیا حیا کے ماتھے کا تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون رسول یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو تاج زہرا زمانے بھر میں جو پک رہا ہے اے تیرے گھر کا اناج زہرا جو ہوگی تیرے قدم کی مٹی خضر کے سر کا وہ تاج زہرا نعرہ تکبیر ہاتھ بلند کر کے قبلہ علامہ صاحب نے استقبال کرو نعرہ تکبیر ہاتھ تھلے کسی طرح نہ ہوئے تاکہ آپ نے پتہ لگے کہ آپ نے سنن واسطے لوگ بیٹھے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد نبی میں پھر جناب محترم بھائی محمد رمضان صاحب اور بھائی شبیر حسین آپ دی طرفوں اور قبلہ آل نبی اولاد علی قبلہ پیر سائن دی طرفوں میں علامہ صاحب نو اہلا و سہلا مرحبا میں قوالے آپ دے خطیب پاکستان خطیب اہل سنت فخر اہل سنت مجاہد اہل سنت سرمہ اہل سنت شیر پاکستان حضرت علامہ مولانا قبلہ قاری محمد عمران آسی صاحب آپ دے میں قوالے ایک نعرہ بلند کر چھڑو آخری نعرہ تکبیر ہاتھ اٹھا کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود الانبیاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار دنیا سرور کائنات فخر موجودات باعث صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم علیہ بعد آل رسول نسل رسول خون بطول سب زیادہ بڑے بطول جنابی
قرآن مجید کے اندر جڑیاں نشانیاں نے نفوس دی بیان فرمائیاں ایک کو نفس جڑا انسان کو گناہ کراندا ہے تے انسان مطمئن نہیں مگر ایک کو نفس جے بارے اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ فرمایا ہے اطمینان والی جان اطمینان کینو کہندے نے علماء نے ارشاد فرمایا کہ غم مصیبت پریشانی انسان کو جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کہتے قرآن مجید اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی کے بعد آسانی ہے پھر ہر تنگی کے بعد آسانی ادھر بھی عسر یعنی ادھر بھی تکلیف ادھر بھی تکلیف وچ ایک آسانی اس واسطے انسان کے جو ہوندے نے تے آسانیاں تے خوشیاں تھوڑیاں ہوندیاں مگر خوشیاں انسان کو غم بھلا دے دیا میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا دکھ صدا سکھ قد قدائیں دکھ زیادہ ہوندے نے سکھ تھوڑے ہوندے انسان نو بنامن واسطے جدو مٹی گوئی گئی تے اودے تے جڑی بارش نازل کیتی گئی او بارش غماں دی بارش تھی انسان دی مٹی نو غماں دی بارش نال اللہ رب العزت نے فرشتیاں دے ذریعے گو کے تے پھر انسان دا جسم تے جسم بنایا انسان دے دکھاں دے بعد جڑی انہوں پہلی خوشی ملے انہوں اطمینان کر دینا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات لٹی جاوے اس حالت دے اندر انسان نو اللہ دے ذکر چ جڑا سکون ملدا انہوں اطمینان کر دینا آئیے ذرا آیات بینات اپنے پیش نظر رکھیے کربلا دے میدان دا مطالعہ کیجئے پڑھئے قرآن جے سبحان اللہ فرماتا کی نام ہے چک دا جی چوس چک جیم بے میں ہون ایک تقریر کر کے آ رہے ہیں ستیانے دے بالکل قریب اتھے بھی اتنا کہہ لو یہ تو بڑا اجتماع سی اس سارے ماشاءاللہ ملک برادران آسم برادران اس سارے گڑیاں والے ماشاءاللہ اتھوں میرے نال آگے بڑا سفر کر کے تے اتھے سبحان اللہ بچیاں نے نوجوانہ اتنی بلند آواز نال بولی کہ میں نے لگ دا کہ میرا 2 4 5 7 دن گزارا ہو جانا ہے تے جو تسی بھی اندھی سبحان اللہ فرماؤ تے میرا تھوڑے دن اور زیادہ گزارا ہو جائے گا ایک کوشش اور کرو بلا رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ نہیں پر اے ہون میں ویکھنا بلا کیڑا کیڑا سبحان اللہ کہہ سکتا ہے اپنا تے نادے دا ہاتھ چوکے اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز چلی جاؤے سٹیج والے تو آڑی آواز نہیں آئی بھائی تسی بھی بولو نا سبحان اللہ محبوب سارے اندر سانجا کوئی زبان خاموش نہ روے سارے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے نال دے دا بھی ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے مسجد نبی چے روزے رکھ کے آوے جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چے کملی والا آوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چے حسین تے انہاں ہاں دے نانا جان دی زیارت نصیب فرماؤ ہونا کام میں تھے رکھا جائے ہاتھ چوکے بولو ملو پتہ لگے جون دے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا ماشاءاللہ ماشاءاللہ اللہ نے رجا فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی پروردگار نے فرمایا اے اطمینان والی جان لوٹ اپنے پروردگار دی بارگاہ جس حالت دے اندر تو او دے تے راضی ہے میں تیرے تے راضی ہوں نوجوانوں آیت مبارکہ پڑھیے نالے کربلا دے میدان سے چلیے اطمینان کہتے ہیں اکھ دے سامنے کائنات لٹی جاوے انسان اللہ دے ذکر جب پھر بھی آرام دے سکون آ جائے امام علی مقام مدینے دو مکے والے جا رہے حسین اللہ دا ذکر کری
جا رہا قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا حسین دا قافلہ مکے تو کربلا ول جا رہا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا کربلا چ ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا نوجوانوں 10 محرم دی دن آ گیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دے سامنے ابا او دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے سامنے او دے اکبر دی لاش تڑپ گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا علی اصغر دے حلق وچ تیر لگ گیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان وچ حسین نو اللہ دے ذکر چ کنا کو سکون پیا مل جائے کہ سرنے دے دی نوک دے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے کری جا رہے اللہ دا ذکر کری سرنے دے دی نوک دے چڑھ گیا پر او اللہ دا ذکر کری جا رہا کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ دے ما یا ایتھا النفس المطمئنہ اللہ نے فرمایا اے حسین او دے نالو ود کے بھی کسی نے اطمینان ہے اور جڑا نیدے دی نوک تے چڑھ کے قرآن پڑھی جاوے گرامی قدر حضرات ایسا اطمینان ساری کائنات آنکھ دے سامنے لٹی گئی پر ڈولیا نہیں تے اللہ دا ذکر کری جا رہا میرے ملت دے نوجوان سامنے پتران دی اللہ سامون آج کسی دے گھر اللہ نہ کرے ایک میت ہوئے تو رات سکون نہیں ملتا دے سامنے پتران دی اللہ شاہ سجے پاسے ویران دی اللہ شاہ کھبے پاسے بتیجے تے بھانجیاں دی اللہ شاہ تے پیچھے غلامہ دی اللہ شاہ 71 لاشاں دا ڈھیر لگا پر بیگانی ایک بھی نہیں سارے اپنے تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں اتھے ایک ٹائم کھانا نہ ملے تے لوگاں دے خدا دی ذات شکوے شروع ہو جاندے اتھے 72 لاشاں دا ڈھیر ہے تے لاشاں چ کھلو کے پوچھ دینے راضی ہیں تو آواز ہے تو راضی ہیں عرض کی دی اللہ میں تے اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ مدینہ چھڑ کے کربلا گیا میں راضی ہوں عرض کی دی اللہ نے دے دی نوک دے چڑھ کے راضی ہوں یا اللہ کیا تم بھی راضی ہیں آواز ہے جے بھی میریاں رضاواں پوچھن بالیا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا میریاں رضاواں پوچھن والیا تو تے میرے نا تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی انتے جڑا فرمایا سونیا ہن تے قیامت تک جڑا تیرے نا دا نعرہ مار کے مر جائے میں رب اودتے بھی راضیاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے آکھیا جڑی قیمت دین بچے گا مجھ سے قیمت بچا کے جاواں گا میرا دل کردہ میں دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں جھانگ روڑ تے وسن والے ہو تسی تے بابے سلطان باہو دے گوانڈی ہو تے نیڑے وس دے ہو وہاں تے بہتا حق باندھا بولو سبحان اللہ تھوڑا ہور زور لگا کے گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخراتی کربلا والے اندر ذکر ہوندہ رہا میں سبحان اللہ کہندہ رہا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے دل رکھی وانگ پہاڑا سے بدیاں تے ہزار علام
ہر جانی باغ بہارا ہوں منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں سر سجدے اینا چکیے باہو تمہیں کافر کین ہزار زندہ باد عاشق ہوں میں عشق کمامے تے دل رکھی وانگ پہاڑا ہو الف لام میم احسب الناس ان یترکو ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان اکھیا سی یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا عشق کو سوکھا ہے اتھے پتر کو ہانے پہندے نے اتھے سر نیزیاں تے نوکاں تے سولی چڑھ دے نے اتھے جسم دیاں بوٹیاں ہو جا دیاں تے آرے ہیٹھا آنا پہندے ایڈا سوٹ کا عشق نبھانا نہیں تے کربلا دا میدان پڑھ کے بیکھ لائے عشق دی منزل ہی سی نا کربلا عشق دی ایک منزل ہے گرامی قدر حضرات حضرت بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا فرما دینے عشق دی پہلی پوڑی اتنی سخت ہے کہ پہلی پوڑی تے قدم رکھیے تے انج لگ دے جو میں پل سے رات تے قدم رکھ دیتا ہے تے جڑے عشق دی پہلی سیڑھی اتنی زیادہ سخت ہے پتہ نہیں اگلیاں منزلوں دا کی حال ہو سی پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے عشق دا او میدان جت لیا جتھے آکے بڑے بڑے ڈول گئے پر یاد رکھیا جے کہ امتحان تے تکلیف دے بغیر انسان کدے منزل تے نہیں پہنچ سکتا توجہ ہے بادام دے اندر مغز ہوندہ ہے اخروٹ دے اندر مغز ہوندہ ہے مگر انسان اس مغز دا ذائقہ اس وقت تک نہیں چک سکتا جب تک اس اخروٹ یا بادام دے اتے چوٹ نہ لگاوے چوٹ لگے گی پھر مغز نکلے گا پھر انسان کھا سکتے پتہ لگیا کہ چوٹ ضروری ہے گندم دا دانا ہوئے نا ان ساری زندگی اتھے رکھ دیو 100 سال بھی رکھ دیو اگے گا نہیں نا تے جے تھوڑا جے دبا دیو پھر او دے وچ پودا نکل دے تے پودے دے تے سٹا لگ دے پر جے گندم دا دانا باہر رکھ دیو 100 سال بھی رکھو اس وقت تک انہوں پھل نہیں لگنا جب تک اس زمین جو رول نہ جاوے انسانوں بے پھل نہیں لگتا جب تک رول نہ جاوے انہوں عشق دا امتحان دینا ہی پہلے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے تکلیفوں مل دینا ہی جو محرم نے دل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے انسان مصیبت مشکل چ پہ کے دیکھو نا بچہ سارا سال پڑھ دے سکول بھی تے ٹیوشن بھی جیڑا بچہ امتحان دے وہی نہ او پاس ہو سکتا ہے او بولو موتی علی نہیں تسی نہیں بولے میں پہلے قرآن نہ پڑھا اس گل ہوتے بے مرشدہ چوپ روے جیدہ مرشد حسین او بولے سبحان اللہ
اور اچھا بولو علی والا بولو سبحان اللہ، کربلا والے والا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا بندیا میں تیرے کو 5 امتحان لینے، کنے 5 امتحان یا اللہ کیڑے فرمایا من الخوف، پہلا تیرے کو میں ڈر دا پرچہ لواں گا، کیا تو میرے کو پورا ڈرنا ہے کہ یا کسی اور کو بھی ڈرنا ہے؟ فرمایا کدے کدے میں تینوں خوف دا پرچہ دے کے آزماواں گا، پر جڑے ہوندے نا اللہ والے لا خوف علیہم ولا هم یحزنون، نہ انہوں کو خوف تے نہ انہوں کو حزن ہوندہ ہے، کیوں؟ وہ خوف دے پرچے جو پاس ہو جاندے نے، پھر لا خوف علیہم، انہوں کوئی خوف نہیں ہوندہ، زمانے دے لکھاں یزید بھی آ جانا، کربلا چ انہوں کوئی خوف نہیں، وہ خوف دا پرچہ لیندے۔ نمرود دے دربار چ ابراہیم نو کھڑا کیتا جاندا ہے، اس زمانے دا شہنشاہ ہے تے ابراہیم دی 14 سال دی جوانی ہے، پر لا خوف علیہم، وہ کہندہ انا ربکم العالی، میں وڈا رب ہاں، پر ابراہیم دے دربار چ کھلو کے فرماندے نے لا خوف، کوئی خوف نہیں مینوں تیرا زمانے دا رب ہوے گا، پر نہ مینوں کوئی خوف نہیں تیرا، کیونکہ خوف دا پرچہ دے کے پاس ہو جاندے۔ فرمایا من الخوف والجوع، فرمایا پھر میں اود کول بھوک دا پرچہ لینا، کربلا چ 3 دن دی بھوک تے پیاس ہے، پر سونے دا لاڈلا ڈولیا نہیں، بھوک دا پرچہ بھی لے لیا۔ من الاموال، مال جو گھاٹا پا کے بھی ازماواں گا، ساری دنیا مدینے رہ گئی، اللہ جب پالا کے کربلا دے ٹبے تے ڈیرہ لگا کے آگے پر انہوں کوئی خوف نہیں، انہوں کوئی غم نہیں، انہوں کوئی تکلیف نہیں، خوف دا پرچہ بھی دیتا، بھوک دا بھی دیتا، مال جو گھاٹے دا بھی دیتا۔ اللہ نے ارشاد فرمایا والانفس، پھر میں تیری جان لے کے آدم آواں گا، سر نیدے دی نوک تے چڑھ گیا پر حسین ڈولیا نہیں، والثمرات، فرمایا میں تیرا پھل تیری اولاد لے کے آدم آواں گا، 18 سال دا اکبر بھی گیا تے 6 مہینے دا اصغر بھی گیا، پر حسین ڈولیا نہیں، تو آواز آئی وبشر الصابرین، بشارت مبارک ہوئے تو انہوں صبر والے ہو، صبر والے مبارک ہوئے، پڑھا قرآن صبر والے دی شان ہے، تسی بول دے نہیں میں کی میں پڑھا، آجے تے میں شروع آیا میں تانوں کربلا لے کے جانا ہے، جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چاہ کے اچھا بولے سبحان اللہ، یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، تینوں صدقہ تے واسطہ حسین دا جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے، ماشاءاللہ۔ اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون انما یوفی الصابرون اجرهم بغیر حساب یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة۔ اللہ نے قرآن جب فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون، کدھر فرمایا انما یوفی الصابرون اجرهم بغیر حساب، بغیر حساب، بغیر حساب، نماز پڑھیں حساب نال ثواب دیتا جائے گا، روزہ رکھیں کسے تول کے تنو ثواب دیتا جائے گا، زکاة دے میں تول کے تنو ثواب دیتا جائے گا، پر جدو آئی نا صبر والے دیواری فرمایا اجرہم بغیر حساب، اللہ فرمایا میں بغیر حساب دے اجر دے مانگا، اور یار 64 چکر 60 یا 64 والے قرب و جوار تو ہونے والے ہو، وہ جڑا صبر کرے انہوں تے رب بغیر حساب اجر دے وے، تے جڑا حسین صبر ہی بے حساب کر جاوے،
وہ دے اجر دیاں گنتیاں کون کرے جڑا صبر ہی بے حساب شاجی کر جاوے وہ دے اجر دیاں گنتیاں کون کرے نہ اس حسین دا ذکر کرن لگا کہدا کدا دل کردا ہے زبان میری ہوئے تو ذکر میرے حسین پاک دا ہوئے دیکھ لو اجے محرم آیا نہیں کہ سنیاں نے ذکر حسین کرنا شروع کر بھی دیتا ہے آج سنیاں دا شرف الحمدللہ اسی محرم شریف چی نہیں ذکر حسین کر دے ساڑھا جدوں دل کرے ذکر حسین دی محفل چھیڑ کے بہ جانے نبی نال وفاداریاں نے نا الحمدللہ انہوں میرا دل کردہ ذکر حسین رل کے کریے میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جڑا حسینی ماں دا پترے دویں ہاتھ چک کے نعرہ مار کے آنکھیں حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسینی بولے تارا پھر بولے اجے تارا ہاتھ چاہ کے بولو تارا ان سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا نہیں اجنی نعرہ مارنا آسمان تے عرشہ تک آواز آوے خیر البشر کی آنکھ جا کے بولو تارا ہو سکتا ہے کسے دے دیں چاہوے آسی صاحب میں کیوں پڑھا تسی منو کیوں پڑھا رہے ہو تے میں آسان کر کے عرض کراں ساڑھے دروازے تے منگتا آوے نا صبح وہ کہندہ گھر والے تیری خیر ہوئے نہ کچھ دئیے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے نہ کچھ دئیے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی گل دل کردہ کچھ دے دے وہاں میرے بچے دی خیر پہ مانگ دے سچی دس تیرے بچے دی خیر مانگے تو خالی نہیں جان دیندہ محمد دے پتران دی خیر مانگے کملی والا خالی جان دے وے گا جنہوں لگ دے میں چوڑ چک نہیں بیٹھا میں محمد دے بوئے تے بیٹھا تے منگتا بن کے بیٹھا تے میں آیا سرکارت کو دیدار دی خیرات مانگن اور مانگے میرے نبی دے بچیاں دی خیر سونا ایڈا سخیے خالی نہیں جان دے وے گا خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے کون ہے دیوالی ایک دن مدینہ طیبہ دی گلی جی جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے نے پھڑ کے میرے نبی نے سینے نہ لگایا او دا متھا چم کے فرمایا صحابہ گوارے آج او سویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پیانو جنت نہ لے جاؤں عرض کی تھی کملی والے بچے دا کمال کیے ہیں فرمایا ایک دن میں مدینہ دی گلی جی جا رہے آؤں میرے اگے کے بچہ جا رہے آؤ یہ دے کے میرا حسین جا رہے آؤ حسین نہیں پتا میرے پیچھے آ رہے آؤ انہوں نہیں پتا دے پیچھے میں آ رہے آؤ فرمایا میں بکھیا جتے جتے میرا حسین قدم رکھ کے چکے جائے اے بچہ اوتھے اوتھے بے کے میرے حسین دے قدمہ دی منڈی چمد آئے انہوں سینے لگا کہ امت نو دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک چندہ جنتی جنت جے چلے جان گے دوزخی دوزخ چلے جان گے اچانک دوزخ جنت نو کہے گی آج تیرے پلے کی ہے جنت کہے گی بڑیاں گلاں کرنی ہیں تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں آج نمرود میرے کول آج فرعون میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول نہیں جنت تیرے پلے کی ہے اللہ جنت نے فرمایا کہ دوزخ نو کہہ دیں بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول
یا حسن یا حسین یا حسن یا حسین. سبحان اللہ. ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے. گرامی قدر حضرات، اج دا چونکہ موضوع انہوں نے دیتا کہ حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اور انہوں دے حوالے نہ گفتگو سنو. مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ زہرہ پاک دے وصال پاک تو بعد ایک دن اپنے بھائی حضرت عقیل نے بلایا. اپنے بھائی عقیل نے فرمایا کہ تو علم الانصاب دا ماہر ہے، خاندانہ دے علم نو جاننا ہے تے تینو سارے عرب دے قبیلیاں تے انہاں دے نسب دا پتہ ہے تے میں او قبیلہ 10 جڑے بڑے بہادر لوگ ہون تے سیانے لوگ ہون. عرض کی حضور کی ضرورت پیش آگئی. آپ نے فرمایا عقیل میں نکاح کرنا چاہنا مگر میں چاہنا کسی بہادر عورت تے کسی بہادر خاندان سے شادی کرا. حضرت عقیل نے عرض کی تھی حضور اگر تسا شادی تے نکاح کرنا ہے تے کلابیہ خاندان اچ کرو. کلابیہ خاندان دے لوگ بڑے بہادر ہوندے نے، بڑے سیانے زیرک لوگ ہوندے. مولا علی نے کلابیہ خاندان اچ پیغام بھیجا کہ میں نکاح کرنا چاہنا تے تسی اپنا کوئی رشتہ پیش کرو. کلابیہ خاندان نے عرض کی تھی ساڑھے واسطے بڑا فخر تے ناز ہے، اسی نبی دے خاندان چ اپنی بیٹی پیش کریے. انہاں نے اپنی ایک بیٹی پیش کی تھی جدا نام سی فاطمہ کلابیہ. مولا علی المرتضیٰ نے حضرت فاطمہ کلابیہ رضی اللہ تعالی عنہا نکاح فرما لیا. حضرت فاطمہ کلابیہ جدو گھر آئیاں نا دلہن بن کے تے مولا علی دے ساری اولاد نو کٹھا کیتا. سیدنا امام حسن، حضرت سیدنا امام حسین، حضرت سیدہ زینب، حضرت سیدہ کلثوم سارے نو کٹھا کر کے نا تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں اے نہ سمجھے آجے میں تہاڈی ستیلی ماں بن کے آئیاں، میں تہاڈی اماں دی نوکرانی بن کے آئیاں، میں تہاڈی تے تہاڈی ماں دی نوکرانی بن کے آئیاں، تسی رسول اللہ دے دوترے تے سیدہ زہرا پاک دی اولاد ہو. گرامی قدر حضرات، حضرت فاطمہ کلابیہ جدو ویڑے چا آئیاں نا اللہ نے حضرت فاطمہ کلابیہ بچو مولا علی نے پتر عطا کیتا. او سب پتر دا نام ہے حضرت عباس علمدار. ویسے دیتے نا سبحان اللہ کہنا، بولے ہی نہیں سبحان اللہ. میں علی دے پتر دا ذکر چھڑن لگا بھائی. یاد رکھیا جے صرف تسبیح تے اللہ اللہ پڑھیں بندہ ولی نہیں بندا، علی علی پڑھیں بھی ولی بن جاندہ ہے. ہاں کیونکہ میں مجددی ہوں، میرے مجدد پاک فرما دے نے اس امت ہی نہیں فرمایا پچھلی امتاں بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. گرامی قدر حضرات، اللہ نے حضرت مولا علی المرتضیٰ نے پتر عطا کیتا. حضرت فاطمہ کلابیہ بچوں نام رکھیا عباس. عباس دا معنی کی ایک ہوندہ شیر جدے کول جنگل دے سارے جانور ڈر دینے تے جڑا جنگل دا بادشاہ ہوندہ ہے انہوں شیر کہتے ہیں، پر جدے کول شیر بھی ڈر دینے انہوں ببر شیر کہتے ہیں. عباس دا معنی ہے ببر شیر. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. نبی دی آل بیت دا نوکر تے صحاب دا نوکر بولے سبحان اللہ. عباس دا معنی ہے ببر شیر. حضرت عباس علمدار جدو ماں دی گودی چاہے تے مولا علی نے پیغام بھیجا کہ حضور آؤ اللہ نے پتر عطا کیتا. مولا علی آئے گودی چ چکے تے رون لگ پے. حضرت فاطمہ کلابیہ عرض کی تھی حضور اللہ پتر دیتا لوگ خوشیاں منان دے تسی رو رہے ہو. آپ نے عباس علمدار نے الٹا کیتا تے عباس دی کڑ تے دو نشان تھا، ایک علم دا نشان سی تے ایک مشکیزے دا نشان سی. بوسا لے کے ارشاد فرمان لگے آوے فاطمہ اللہ نے کربلا چ حسین دی کنڈ سنبھالن والا ویر عطا کیتا ہے. اس واسطے آپ نو علمدار کیا جاتا ہے. حضرت عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ مولا علی المرتضیٰ شیر خدا دی شہادت تک تھوڑا دیر مولا علی دی گود چپلے. آپ دی شہادت دے بعد امام حسن نے آپ نو پالیا، مگر امام حسن دی شہادت دے بعد حضرت امام حسین نے آپ نو پالیا بھی تے آپ دی تربیت بھی کیتی، آپ نو تعلیم بھی دیتی. اے امام حسین دے ویر بھی سن تے مرید بھی سن.
حضرت عباس علمدار ویر تے ہے سن پر آپ نے بیعت بھی امام حسین دے ہاتھ تے کی تھی پیر بھی آپ حضرت امام حسین آپ دے پیر بھی سن تے ویر بھی سن تے آپ ویر بھی سن تے مرید بھی سن آپ دے بچپن دا واقعہ کتابہ چک لکھیا کہ آپ مولا علی المرتضیٰ دی گود وچ بیٹھے بچپن جو باپ اپنی اولاد نو پڑھان دن حضرت غازی عباس علمدار بچپن چ بابا جان دی گود وچ بیٹھے تے مولا علی نے فرمایا بھی بیٹے نو گنتی نہ سکھاواں آپ نے فرمایا عباس بیٹا پڑھ اول یعنی ایک حضرت عباس نے پڑھے اول ایک تھوڑی دیر رٹا لگایا تو جدو یاد ہو گیا نا حضرت مولا علی فرماتے نے بیٹا ہن پڑھ دو عباس چپ فرمایا بیٹا پڑھ تسمیہ دو عباس چپ دوسری باری پھر فرمایا عباس بیٹا پڑھ دو عباس نکے نکے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جڑی زبان نل ایک کہہ بیٹھا ہوں دو کہندے حیا آتی ہے زبان دا پکا تے قول دا سچا عباس تے وفادار عباس بچپن تو حضرت عباس علمدار دا قد مبارک بڑا لمبا سی میں کتاباں چ پڑھیا کہ عربی نسل دا سرخ گھوڑا ایک گھوڑیاں بھی جو سب تو اعلیٰ نسل دا گھوڑا جدا قد بہت بلند ہوندہ ہے اس گھوڑے دی نسل ہوتے جدو حضرت عباس بیٹھ دے سانا تے آپ دے پاؤں زمین تے لگ دے سانا اڈے اچھے تے بلند قد دا علی دا شیر اور طاقت کتنی آپ دی طاقت دا اندازہ اس واقع تو لگا لو کہ حضرت امام قاسم حضرت امام حسن دے بیٹے جدو آپ کربلا دے میدان چ گئے نا تے یزیدیاں نے آکھیا کہ سونا جا نوجوان آیا ہے حسن دا پتر ہے یزید دی فوج چ جڑا سارے تو طاقتور پہلوان سی او دا نام سی ارزق ابن سعد نے ارزق نو آکھیا ذرا نوجوان دا مقابلہ کرنا علی دا لال ہے علی دا پتر ہے انہیں آکھیا میں 1000 بندے دی طاقت رکھنا تے میں اس بچے نہ لڑا نہ اے میری توہین ہو جائے گی اے دے واسطے تے میرا پتر ہی کافی ہے انہیں اپنا ایک پتر بھیجیا او گرز لہران دا آیا حضرت امام قاسم نے او دا گرز پکڑ کے او دے سر تے ماریا تے او دا سر اتار کے او دے باپ دے قدمہ چ سٹ دیتا پہلوان نو بڑا غصہ ہویا نے اپنے دوسرے پتر نو اشارہ کیتا تو جا وہ اپنی تلوار لہراندہ آیا حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن دے پتر نے او دی تلوار کھو کے او دا سر اتاریا او دا سر پھڑ کے بھی او دے باپ دے قدمہ جو سٹیا انہیں تیسرا پتر بھیجیا او دے 2 ٹکڑے حضرت قاسم نے کر دیتے انہیں چوتھا پتر بھیجیا او دی بھی گردن اڑائی نا ارزق پہلوان نو بڑا غصہ آیا بڑا لہرا کے اپنی تلوار نو جوش تے جلال حضرت امام قاسم وال ودیا جدو حملہ کرن لگا نا حضرت قاسم فرماتے نے رک اور رکیا فرماتے نے تو عرضہ کہنے لگا جی میں عرضہ کا پورے عرب چا میری دھومیں فرمایا ایڈا بڑا تو پہلوان تے مجاہد ہیں تے تینوں آجے گھوڑے دی زین بنن دی جاچ نہیں آئی آب ایک تیرے گھوڑے دی زین کھلیا انہیں انج کر کے نیچے بیکھیا قاسم نے تلوار دوار کر کے دا سر اڑا دیتا تے نعرہ تکبیر مار کے کہندے نے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ اور جدے شاگردہ دا حال ہوئے اس عباس دے کیا کہنے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یہ دے شاگرد قاسم محمد اس عباس علمدار دی طاقت دا اندازہ کون کر سکتا ہے آپ نو علمدار اس واسطے کیا جاندہ ہے کہ کربلا دے میدان چ امام علی مقام نے اپنی فوج دا علم جھنڈا نشان حضرت عباس نو پکڑایا سے اس دورے جھنڈا اس واسطے پکڑیا جاندہ سی تاکہ انشانی رہے کہ اے فوج دوسری او فوج دوسری ہے تے جھنڈا اس پہلوان نو دیتا جاندہ سی جڑا فوج سب تو بڑا طاقتور ہوندہ سی جھنڈا گر جاندہ مقصد ہوندہ سی کہ اے فوج ہار گئی ایمانداری نہ دسو امام حسین نے جنہوں جھنڈا پکڑایا ہوئے گا کنہ کو بہادر ہوئے گا نوجوانو حضرت عباس علمدار کربلا جب امام علی مقام دے نال صرف علم پکڑ کے چل دے نہیں رہے لاشاں بھی اٹھا کے امام علی مقام دے نال لے کے آندے رہے حضرت علی اکبر دی لاش چکنا کو امام حسین واسطے آسان نہیں سی
علی اصغر دی لاش اٹھانا آسان نہیں سی انہوں محمد قاسم دی لاشاں چکنیاں آسان نہیں سن پر ساری لاشاں حضرت عباس علمدار امام علی مقام دے نال اٹھا کے لگے نوجوانوں خیمہ امام علی مقام دا تے اور نکر چ حضرت بی بی سکینہ میرے امام دی بیٹی بیٹھی ساری اہل بیت اطہار دے بچے حضرت سیدہ سکینہ دے ارد گرد بیٹھ کے کہہ رہے ہیں سکینہ اج تینوں 3 دن پتہ پانی نہیں پیتا تے اپنے ابو نو کہہ رہا سانو پانی منگوا دے سکینہ اپنے بابا دی بڑی لاڈلی تے کہنے لگی نا کوئی بچہ پانی نہ مانگے میرے ابا بہت پریشان ہے میں آکھاں گی تے میرا بابا میں نو پانی تے منگوا دیں گے پر میں نہیں کہنا میرے بابا کیوں دکھی ہوں سارے بچے کہنے لگے سکینہ ایک تو ہے جڑی پانی منگوا سکنی ہے تو بابا دی بڑی لاڈلی تے آپ فرما لگی ہیں میرے بابا پہلے بڑے پریشان تے دکھی نے میں بابا نو ہور نہیں کرنا ہاں جے پانی پینا نا تے میں چاچے عباس نو کہنی ہے میں چاچے دی بھی بڑی لاڈلی ہاں تے میرے چاچا میں نو پانی لے آکے دے بچے کہنے لگے ہاں سکینہ تو اپنے چاچو نو بولنا آج تو ہاڑا چاچے آندہ بتیجے نال بڑا پیار ہے پر کائنات اندر انج دا چاچا کوئی نہیں تے انج دی بتیجی کوئی نہیں حضرت بی بی سکینہ دوڑ کے حضرت عباس علمدار کو لائیاں تے کہہ لگی چاچو جی میں سنے ہیں اسی حوض کوثر دے وارث ہاں حضرت عباس علمدار نے اٹھا کے سیدہ سکینہ نو سینے لگا کہ ہاں میری بیٹی وہ تیرا ہی نانا جڑا حوض کوثر دا وارث ہے تے زبان نکال کے کہہ لگی چاچو یہ اسی حوض کوثر دے وارث ہاں تے آج 3 دن گزرے تیری سکینہ پانی کیوں نہیں پیتا عباس علمدار سینے لگا کے رون لگ پہ فرمایا سکینہ تو کی چاہنی ہے نکے نکے ہاتھ جوڑ کے عرض کر دیا سکینہ نے آج 3 دن گزرے پانی نہیں پیتا تو چاچو جی سانو بچیاں نو پانی نہیں لیا دے عباس علمدار سینے لگا کے پیار کر کے فرمان لگے بیٹی سکینہ پانی پیتے نو میں لیا دے پر میں کی کروں تیرے بابا میں نو جاون نہیں دیتے سیدہ سکینہ عرض کی تھی چاچو جی تسی میں نے کواری خیم میں حسین چے لے جاؤ بابا دے سامنے لے جاؤ اجازت تو ہانو میں لے دے نہیں پر انج کریا جی میرے چھیرے تے ذرا کپڑا دے کے لے کے جائے حضرت عباس علمدار نے سیدہ سکینہ نے اٹھایا تو چہرہ انور تے دوپٹہ رکھ لیا عرض کی تھی جدو بابا دے سامنے جاؤ تو میرے چہرے تو کپڑا ہٹا دیا جائے عباس علمدار سیدہ سکینہ نے لے کے امام علی مقام دے سامنے آئے آپ نے بیخ کے فرمایا عباس ویرہ کدھر آئے ہو حضرت عباس علمدار آپ تے نہیں بولے سیدہ سکینہ دے چہرہ انور تو کپڑا ہٹایا تے بیکھیا سکینہ نکے نکے ہاتھ جوڑے میرے امام نے فرمایا سکینہ بیٹی کدھر آئی ہے نوجوانوں سیدہ سکینہ نے عرض کی تھی بابا جو 3 دن گزرے پانی نہیں پیتا رو کے عرض کر دیا بابا میرے چاچو نو کوا میں نو پانی لیا دے بے میرے امام نے سکینہ نو پھڑ کے سینے نال لایا متھا جمع کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی تو نکیے تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر ہے عباس میرا ویر ہے فرمایا جی میں تیرا دل نہیں کردا اکبر جاوے میرا جی نہیں کردا میرا ویر عباس جاوے حضرت عباس میں ہاتھ جوڑ لے عرض کی تھی لجپالا منو اجازت دے دیا جے میں اپنی سکینہ عباس سے پانی لگی آواں فرمایا عباس تینو کیویں جان دے ماں پیرا میری فوج دا علمدار ہے عرض کی تھی لجپالا او فوج کتھے گئی جدا میں علمدار شدید کرنٹ میں رکھا شدید کرنٹ کر رہے مائی کرنٹ عرض کی تھی سونیا میں جڑی فوج دا علمدار سا ساری فوج ہی چلی گئی وارو باری سارے ٹر گئے عرض کی تھی سونیا فوج کتھے گئی جدا میں علمدار سا میرے امام نے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا نوجوانوں حضرت عباس علمدار نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا سکینہ پیاسی نہیں ویکھی جاندی عرض کی تھی لجپالا مینوں جان لین دیو میرے امام دے سامنے رو کے عرضاں کر دینے لجپالا جدو قیامت دیاڑا آوے گا کاسی
قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں نے علی اکبر نے اپنے بازو کٹے وکھا لینے نے سینے دے چھید وکھا لینے نے علی اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینا ہے میں بابا علی نو کی وکھاواں گا عرض کی دی لج پالا میرے بابا نے آکھیا سی عباس پترا کربلا چ میرے حسین دی کنڈ سوال نہیں آئے عرض کی دی سونے میں بابا نو کی مو وکھاواں گا نوجوانو امام علی مقام نے پھڑ کے سینے لا لے آئے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا ادھر سکینہ رو رہی سارے بچے روئی جا رہے حضرت عباس نے قدمات ہاتھ رکھ لے عرض کی دی لج پالا مینو جولن دے آج فرمایا جا عباس ویرا میں تینوں اللہ دے سپرد کرنا عباس سلمدار اپنے خیمے دی اندر آئے عباس نے جڑے ویلے تیاری کی تھی سکینہ اپنے چاچا دے دوالے پھر دی نوجوانوں سکینہ اپنی مشک لے کے آ گئی کہن لگی چاچا پانی لے کے آیا عباس علمدار نے سکینہ دی مشک اپنے کندھے نہ لٹکا لئی کہن لگی چاچا پانی لے کے آؤ گے فرمایا سکینہ وعدہ رہا پانی لے کے آؤ گا کہن لگی چاچا وعدہ کچائی کے پکائی سینے لگا کے فرمایا نہیں بیٹی سکینہ تیرا چاچا 55 زبان دا بڑا پکائی اجیڈا پکا وعدہ کر کے چلے آؤ کہ پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آوے گا نوجوانوں سکینہ رون لگی بھئی عباس علمدار نے کہ پیالہ سکینہ نو پکڑایا فرمایا بیٹی سکینہ پیالہ لے کے خیمے دے پوے جی کھلو جاؤ میں تیرا چاچا تیرے لی پانی لے کے آؤ سکینہ پیالہ لے کے دروازے جی کھلو گئی نوجوانوں جڑے ویلے عباس علمدار دے ٹرندہ بیلا آیا عباس نے آکے امام حسین جفا مارے آؤ میرے امام نے ویر دا متھا چمے آؤ فرمایا جہاں عباس تینوں میں اللہ دے سپرد کرنا آؤ عباس نے اجے 2 ہی قدم اٹھائے امام علی مقام نے فرمایا عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے بیکھے آؤ میرے امام چہرہ بے کے فرمان لگے جہاں عباس عباس نے 1 قدم اٹھایا میرے امام نے فرمایا ویرہ ذرا ٹھہر جاؤ عباس نے مڑ کے بیکھے آؤ چہرہ بے کے کہنے لگے عباس ویرہ جاؤ 1 ہی قدم اٹھایا فرمایا عباس ذرا ٹھہر جاؤ عباس نے دوڑ کے آگے امام نو جفا مار لے آؤ عرض کی دی لج پالا کی گلے چورنو دل نہیں جے کر دو رو کے فرمان لگے جدوں دا ویر حسن ٹر گیا مینوں کدے کسے ویر نہیں آکھیا عباس ان تیرے باج میرا ویر بھی کوئی نہیں جاندی واری ویر کے آ جاؤ مینوں کدے کسے ویر نہیں کہنا عباس ہینے نالی ادھر کے قدم پھڑ لے عرض کی دیجئے ابو والویکھاں ویر لگنے پر جدوں تیری ماں والویکھنا ادروں آبادائیں دیانے عباس حسین دا ویر نہ بنی دنیا تے بھی مرید رہنا ہی حشر نو مریداں سی اٹھنا کی دی لج پالا میں تے تیرا غلام آؤں پر قیامت تک میری اولاد سیدہ دی نوکر روے گی عرض کی دی میں ویر نہیں میں مرید بن کے اٹھنا چاہنا ہوں نوجوانوں جڑے بلے عباس کربلا دے میدان وال ٹرے خیمے چ کہرام مچ گیا حضرت بی بی زینب نے ویر نو جاندہ ویکھے آؤ حضرت شہربان رون لگ پئی آؤ علی دا شیر گرجی آؤ نوجوانوں یزیدیاں دیاں دوڑان لگ گئی آؤ جدر عباس دی تلوار جاندی ہے گاجر مولی مانگ فصلہ مانگ کٹ دی لگی جا رہی یزیدیاں دیاں گردنا انجی اٹھ دیاں آنے جی میں خزاں دے اندر درختان دے پتے اٹھ دینے ابن سعد شمر نو کہنے لگا اے کون ہے شمر کہنے لگا علی دا پتر عباس علمدار ابن سعد لبا جو جملہ نکلے آؤ کہنے لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے عباس علمدار محمد عربی دی کچھار دا شیر گر دیا
یزیدیاں دیا دوڑا لگی اپنے ساتھ نے آکھا ہٹ جاؤ انج لڑتا رہا تے شام تک مکھا کے جاوے گا عباس علمدار نالے مشک سنبھال دے نالے علم سنبھال دے نالے تلوار چلا رہے سکینہ پیالہ لے کے نہ تے خیمے دی اوٹے چ پردے چ کھڑی ادھر عباس علمدار تلوار چلان دے جدو نہر فرات دے کنارے تھے آئے نا آپ نے نوجوانوں مشک بھری نا جدو پانی دیتے اپنے کندے نہ لٹکائی تھے ایک چلو لے کے آپ پانی پیمن لگے تھے بیچ سکینہ نظری ہو گئی عباس علمدار نے پانی روڑ دیتا با تیریاں وفاواں تو صدقے جاؤں عباس علمدار نے اپنے گھوڑے دی مہار پکڑ کے نہ تے انہوں قریب پانی دے کیتا تے آکھیا تو تے پی لے گھوڑے نے اپنا چہرہ ہٹا کے آکھیا سونے ہاں یہ تو وفادار ہے تے میں بھی تیرے قدمان اللہ کے تھے تک آیا اج میں بھی وفادار ہاں اصحاب کہف دے قدمان لگے تے کتا وفادار ہو جاندے سونے میں تے تیرے قدمی لگا رہا اج جب تک حسین دی سکینہ پانی نہیں پیوے گی حسین دا کوئی لشکر دا جانور بھی پانی نہیں پیوے گا وفاواں والے سارے میری ملت دے نوجوانوں عباس مشکیزہ پانی دا جیڑے بلے لٹکایا نا تے نالے تلوار چلا رہے نالے علم پکڑیا نوجوانوں جیڑے بلے عباس علمدار نہر فرات والو خیمیاں والے آئے نالے تلوار چلا دیا آ رہے نالے مشکیزہ سنبھال دے آ رہے سکینہ کہہ دیا اے اصغر رومین میں ویخنیا میرا چاچا پانی لگی آ رہے آئی سکینہ نالے عبادہ عمر دی آئے نالے کہہ دیا چاچا جلدی آ جاؤ نالے کہہ دیا روے کوئی نہ میں ویخنیا چاچا پہ ہوں دینے نالے عبادہ عمر کے کہہ دیا چاچا آ جاؤ نوجوانوں ابن سعد دی آواز آئی کہنے لگا انہوں روک لو یہ پانی دے کے قطرہ خیمے جو ٹر گیا قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوئے گا ایک ظالم نے چھپ کے باہر کیتا عباس علمدار دا سجا بازو ڈگ پہ آؤ نوجوانوں عباس دی تلوار ڈگ پئی عباس نے علم اپنے کھبے بازو جے پھڑ لے آؤ نالے مشک سنبھال دین نالے علم سنبھال دین امام علی مقام خیمے جبے کے رون لگ پئی عباس گھوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے دوجا باہر کیتا عباس دا کھبا بازو زمین تے ڈگ گیا نوجوانوں علم بھی ڈگ پیا عباس نے مشکیزہ اپنے دندان وچ پکڑ لے سکینہ دی چیخ نکل گئی رو رو کے کہن دیا چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نوجوانوں عباس گھوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے تیر مارے تیر جا کے سکینہ دے مشکیزے سے لگ گیا ساورا مشکیزہ پھٹ گیا تانی کربلا دی ریت ڈل گیا سکینہ دی چیخ نکل گئی سکینہ پیالہ زہر زمین دے مارے ہو پیالہ ٹوٹ گیا کہ رو کے کہہ دیا جنہیں رونا ہے وہ نہیں رو لے پانی نہیں ہونا تو آخرو میرا چاچا ہی آ جائے سکینہ نالے روندی نالے وازاں مار دیئے کہن لگی چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی آ جاؤ امام حسین آوازاں مار دینے عباس خیمے تک آ جاؤ نوجوانوں تیران دی بارشیں آ گئی 360 تیر عباس سینے جا لگے عباس جڑے ویلے زمین والے آن لگے خیمے والے کے کہن لگے ادرکنی یا اخی حسین میرے آقا حسین بن سنبھال آج میرے امام دیاں کربلا والے دوڑان لگ گئیاں رو کے پرمادر عباس ویرا اجے جائینا تیرا ویر حسین پیائے ہوندائی نوجوان ادھر میرے امام لگی آ رہے ادھر سیدہ زینب روئی جا رہی ہیں ایک اللہ شیر علی دا تے دشمن سجے کھبے آئے 360 جب بدن دے ہوتے تے تیر عباس نو وجے آئے پھر خیمے بچوں بولی زینب تے ویر عباس نو سدے آئے
میرے بابل جایا اسی پانی پی پی رجے حضرت امام عباس دے قریب آئے عباس سلمدار دے چہرے دے رگڑاں لگیاں نے او نوجوان انسان زمین تے ڈگ دا ہوئے پہلے اپنے ہاتھ زمین تے لگا دائے تاکہ میرا چہرہ بچ جائے او کیویں ڈگیا ہو میرے گاؤں او جدے ہاتھی کوئی نہیں جدے بازو کوئی نہیں سکینہ دا چاچا سکینہ دے پانی نہیں رگڑا پہ اکھاں دائے میرے امام نے چکے سر گودی چ رکھے آؤ فرمایا عباس ابھی رائے اکھاں کھول تیرا ویر حسین آیا ہی عرض کی دیلا جبالا کھانچ خون بھر گیا ہے ہاتھیوں دے صاف کر لینداؤ ذرا میریاں اکھیاں صاف کرے آ جائے میں جاندی واری مرشد بیخ کے جانا ہے میرے امام نے عباس دیاں کھانچ ریت تے خون نکالے آؤ عباس نے آکے کھول کے امام دا چہرہ ویکھے آؤ نالے چیخہ مار کے رو بھائی فرمایا عباس رونا کیوں آئی سکینہ نو ملنے خیمے جلے چلاؤ فرمایا جے زینب نو ملنے خیمے جلے چلاؤ بابی شہر بانو نو ملنے خیمے جلے چلاؤ عرض کی تھی میرے بازو کوئی نہیں جبھا کیویں ماراؤ سونے ذرا سینے گھٹ کے لایا آج میرے امام گھٹ کے سینے لایا عرض کی تھی لجپالا میں کسے لئے نہیں رو رہا ہوں فرمایا پھر رونا کیوں ہے عرض کی تھی رونا میرا مرشد کلہ رہ گیا میرا مرشد کلہ رہ گیا آج امام سینے لگا کے روئی جا رہے فرما دینے ویر ویران دے دردی ہاں دے تے ویر ویران دیاں باوان تے باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں میرے امام دے بیر دی جدو روح قبض ہوئی نا میرے امام نے جدو علی حضرت عباس سلمدار دا اس طرح کر کے لاشا چکیا نا ایڈا جنا سی علی دا لال کے امام علی مقام سے سینے درہ سینہ لگا تے پیر زمین تے گسیٹ تے لگے جا دے خیمے چلے آکے جدو لاش رکھی نا سیدہ زینب اپنے ویر تے آکے لیٹ گئیاں تے متھا چوم کے فرما دیا اکھاں کھول پردے سن بھیرن دیا محافظہ اٹھ میریاں رکھیاں کرنے والے گرامی قدر حضرات سیدہ زینب نے آکھیا ہوئے گا شاءاللہ مرنا ویر کسے دے تے نہ ہون نمانی گا بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام علی مقام نے اس ویلے عباس دی لاش تے کھلو کے آسمان وال بکھیا ہوئے گا تے عرض کی تلے میرے مولا قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا انہیں عباس ورگے تے علی اکبر ورگے تے قاسم ورگے تے علی اصغر ورگے شہزادے رب دے دین تو وار دیتے تے مدینے والے منہ کر کے آکھیا نانا اب اخلا میں سارا کچھ قربان کر دیتے پر سونے تیرا قرآن میں ریل تو زمین تے نہیں ہوں ڈگڑ دیتا عرض کی تھی یا اللہ ان کے قیامت تک لکھیں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگر دیویں یہ او کربلا والے جڑے میرے تے تیرے تک نبی دا دین تے نبی دا کلمہ پہنچا گئے اللہ تعالیٰ انہاں دے درجات مزید اپنی شان تے ذات لائق بلند فرما کے قیامت نو سانو انہاں دے قدمین پاک چ جگہ نصیب فرمائے بانیان محفل نو برکات عظیم عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین